وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَىٰ كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ إِنَّ هَٰذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُّبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِن سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِن كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِن دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يهتدون أَلَّا يَسْجُدُوا لِلَّهِ الَّذِي يُخْرِجُ الْخَبْءَ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَعْلَمُ مَا تُخْفُونَ وَمَا تُعْلِنُونَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم تنگی وقت میں جب بھی گھبراتا ہوں
سوا مڑ پڑھوں گا توجہ کرو کون ہے اور کون سنے گا ساڈی تیرے سوا اسی لیے فقط تجھ کو ہی بلاتا ہوں اس لیے صرف تجھ کو ہی بلاتا ہوں مانگنے والا تم محتاج ہے اس کو شرم کیسی اللہ اکبر مانگنے والے تم محتاج ہیں ان کو شرم کیسی اللہم انت الغنی ونحن الفقراء مانگنے والے تم محتاج ہیں ان کو شرم کیسی غیرت آتی ہے شرم آتی ہے کہ ہم بندے تیرے کہلاتے ہیں اس لیے کسی غیر کے آگے ہاتھ پھیلاتے شرم کھاتے ہیں الہی عبدک الناصی عطاکا الہی عبدک الناصی عطاکا مقرا بالذنوب فقد دعاکا مقرا بالذنوب فقد دعاکا وإن تعفف أنت لذاك أهل وإن تعفف أنت لذاك أهل وإن تطرد فمن يرحم سواك وإن تطرد فمن يرحم سواك وما لي غير باب الله باب وما لي غير باب الله باب ولا مولاه ولا سواك حبيب ولا مولاه ولا سواك حبيب اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه حمدا ثنا تے کبریائی دے پاک مقدس مطہر مولا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کونین قائد اعظم امام اعظم مرشد اعظم اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے محترم ویرو بھائیو دوستو بزرگو دور دراز تو تشریف لے آنے والے میرے محترم ویرو بھائیو اللہ دے حضور دعا گئے اللہ جمعۃ المبارک دیاں بابرکت گھڑیاں نو اللہ ان سعادت بھریاں محبت بھریاں رحمت بھریاں برکت بھریاں اللہ اس جمعۃ المبارک دے خطبے دیاں محبت پیار والیاں گھڑیاں نو اللہ اپنے دربار اندر میری تیری حاضری نو منظور و مقبول فرمان میں اپنے وعدے نال حاضر ہاں جو عنوان عرض کراں گا وہ ہے سیرت سیدنا سلیمان علیہ السلام سیدنا سلیمان علیہ السلام دے اجاگر اجلے پہلو انشاءاللہ عرض کراں گا اگر ان کہو کہ اللہ کی توحید با زبان ہدہد نکا جا پرندہ ہدہد جڑا
نکی جی چونج دے اندروں اللہ دی توحید بیان کردہ ہوئے گا میرا اللہ آسمانہ تے بیٹھ کر کے کیڑا راضی ہوندا ہوئے گا کہ میرے بندے کئی ایہو جے جڑے میری توحید دا انکار کرن جڑے مینوں قل هو اللہ احد پڑھ کے نماز دے اندر پڑھ کے پھر بھی میرے تے ایہو جے اعتقاد نہ بنان ایہو جی محبت نہ کرن کہ میں اللہ آسمانہ تے یکتا گا ازل تو لے کے ابد تک ابد تو لے کے ازل تک تن تنہا کلی ذات میں اللہ دے اللہ اکبر مسجد اندر نماز اندر میرے نال وعدہ کر کے پھر بھی مکر جانا والے میرے بندے تے ہے نے مگر ہد کدے بھی اللہ دی ذات نال شرک برداشت نہیں کرتا اللہ اکبر اودرا انہی باتاں دی جمعۃ المبارک دیاں گڑان کڑیاں بالکل مختصر اودرا توجہ کرو سیدنا سلیمان علیہ السلام اللہ دے جلیل القدر نبی سیدنا داود علیہ السلام دے بیٹے سن باپ بھی نبی تے بیٹا بھی نبی ذالک فضل اللہ یؤتی من یشاء کیڑی اللہ دی رحمت ہوئے گی کہ باپ بھی نبی ہے اور اولاد بھی اگو اللہ نے نبی بنا دیتی اودرا بعد ابتدا کریے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ کریم نے قرآن مجید اتاریا اللہ کریم فرماندے ان کے جیند جیوی ہو میرا پیغمبر جوانی امانی ہو میرا لاڈ پیغمبر ساری کائنات تتمت خلاصت مکھن ہو میرا محمد صلی اللہ علیہ وسلم میرا محبوب اپنی زبان نو حرکت دے ہو اپنی زبان نو جنبش دے ہو تے سیدنا سلیمان علیہ السلام دا قصہ بیان کرو اللہ جی دے اندروں کی ملے گا اللہ فرماندے نے بڑے سبق نے تیری امت واسطے میرا محبوب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو سبق بیان کرو اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام دی زندگی دا میں ابتدا تو کراں گا کہ اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام دیا 70 بیویاں یا 90 بیویاں یا 100 بیوی اللہ دے پیغمبر سیدنا سلیمان علیہ السلام اللہ دے جلیل القدر دیا بیویاں اللہ دے نبی دیا اللہ اکبر 70 بیوی یا 90 بیوی یا 100 بیوی تے اللہ دے نبی ایک دن بیٹھے بیٹھے سوچ رہے میں سبق دے طور تے بات عرض کراں گا کہ اللہ بیاہ شادی دے بعد ہر بندے نو اولاد دی خواہش پیدا ہوندی ہے بیوی نو بھی خاوند نو بھی لوگ آندے نے اللہ اولاد دے وے اللہ دی دے وے پتر دے وے اولاد منگل لگے کی ارادہ رکھیا کرو ارادہ کی کرو ربی حب لی من الصالحین ربی لا تذرنی فردا وانت خیر سیدنا سلیمان علیہ السلام دے زندگی دا اللہ اکبر اللہ کو اولاد منگو تے نیک منگو انجنا کیا کرو کہ یا اللہ جو کیوں جی دے دے اللہ دے دے نہیں اللہ کو منگو تے نیک اولاد منگو حضرت ابراہیم علیہ السلام نے ربی حبلی یا اللہ پتر دے دے من الصالحین نیک دے حضرت زکریا علیہ السلام کی آگ دے اللہ دے دربار اندر ہنالک قال رب هب لي من لدنك
سالاں دے قریب ہوگی میری بیوی دی عمر 100 سالاں دے اتے تھلے یا اللہ کی غلام مگر جے تو دیون تے آویں قل اللہ اکبر اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد یا اللہ تو دیون تے آویں تے تینوں پوچھا نہ کوئی نہیں یعقوب علیہ السلام نو پترا دی بارش کرے تینوں کون پوچھے اللہ میرے محبوب نو 4 دیاں دیویں تین پتر دیویں تینوں کون پوچھے سونے شعیب پیغمبر نو دیاں دیویں تینوں کون پوچھے تے موڑا کیتا بڑا لو پہلا اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام بھی اللہ دے نبی زکریا علیہ السلام نے یا اللہ هنالک دعا زکریا ربک قال رب هب لي کیدا سمجھو ملتن کا ذریتا طیبتا ذریتا طیبتا انک سمیع چھوٹے چھوٹے نو استاد پڑھاتا ہے اول کلمہ طیب مانا پاک یا اللہ پاک اولاد دیوی گناہاں کولو پاک دیوی چوریاں تے ڈاکے تے شرابیاں کولو پاک دیوی نیک دیوی اللہ اکبر کہ اللہ نے فرمایا سیداً وحسوراً سیداً وحسوراً ونبیاً من الصالحین اللہ دے نبی نے اللہ نال دین گلا کی دیا ملتن کا ذریتا پہلا کیتا ملتن کا یا اللہ اپنے کولو دیوے ملتن کا ذریتا پتر دیوے اولاد دیوے طیبتا نیک دیوے اللہ دے نبی نے دین گلا کی دیا کہ اللہ کریم نے فرمایا سیداً وحسوراً ونبیاً من الصالحین سیداً وحسوراً ونبیاً من الصالحین سونے پتر بھی دے دیتے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ وقت نہ چلا جاوے میں بات جڑی درد کرنی ہوئے گئے پہلا سبق اللہ کلو اولاد منگو تے نیک منگو اللہ کلو اولاد منگو تے اے نبیاں دا سیوا گئے اے انبیاء دا سیوا گئے اللہ اکبر حاضر اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام اپنی بیویاں کو ارادہ کر لیا اندنے یا اللہ میری 100 بیویاں اللہ میں بیویاں کو فطرتی تقاضے پورے کرنا میرا کام ہے تے یا اللہ تو میں نے 100 پتر دے دے سبحان اللہ یا اللہ میں نے 100 پتر دے گا تے فوج گھر دی تیار ہو گئی سبحان اللہ فوج گھر دی تیار اللہ دے فضل لال 100 بیٹا اللہ تو اپنے نبی نو دے وے تے اللہ دے پیغمبر سیدنا سلیمان علیہ السلام نے یا اللہ ارادہ میں کر لے کوشش میں کر لے تے دے تو دے وے اللہ اکبر اس وقت پاتا وہ ملکل تے اللہ دے نبی کو فرشتہ آیا صحیح بخاری دی روایت درد کر رہا اللہ دے نبی سیدنا سلیمان علیہ السلام کو فرشتہ کر کے عرض کر دے فقل اللہ دے
نبیاں نو بھی عطا کرن والے ذات اللہ دے نبیاں نو نہ دے تے اللہ نہ دے نبیاں نو دے دے تے اللہ دے دے اللہ اکبر موڑ میں آکھن دو تھوڑا کافی سارے دوستاں دا ذوق آکھن دو اللہ اکبر کلا آج تو روا میرا کلا ہی داتا نہیں کوئی حصے دار سدا رزق ہر نو دیندا ہوئے بھکا رہ نہیں دیندا تے نہیں کوئی حصے دار سدا فقیراں تو منگنے شاہاں نو چھڈ کے فقیراں تو منگنے شاہاں نو چھڈ کے در دادا ایویں دھکے نہ کھا ایویں دھکے نہ کھا در رب دے دعا ایویں دھکے نہ کھا در رب دے دعا تے نہیں کوئی حصے دار سدا زکریا تائیں بڈھڑے وارے زکریا تائیں بڈھڑے وارے تے کوڑ گئے بچڑیا تاندا بڈھڑی بی بی کو بوڑھی ہو گئی بولی کون گئے رون کلاندا جمیا بچہ سردار جمیا بچہ سردار نالے نبی دی وقار نہیں کوئی حصے دار سدا کلا آج تو روا کلا مشکل کشا میرا کلا ہی داتا نہیں کوئی حصے دار سدا رزق ہر نو دیندا کوئی بھکا رہ نہیں دیندا تے نہیں کوئی حصے دار سدا ایک بچہ پیدا ہویا تے وہ بھی ادھورا کیوں ہویا تے اللہ اکبر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو قال سلیمان اگر اللہ دے پیغمبر سیدنا سلیمان علیہ السلام آکھ لیندے انشاءاللہ اگر اللہ دے نبی انشاءاللہ آکھ لیندے فرما لیندے تے اللہ دے نبی نو اللہ 100 بیوی دے تو اللہ 100 پتر عطا کردا اللہ اکبر بات تے جڑی اگلی گل تے غور کرے اگلی گل کیا گئے تے اللہ دے نبی علیہ السلام نو اللہ پوچھ دے ہون گے کی کرنے میرے نبی آئے ڈے وڈی فوج نو تے اللہ دے نبی فرماندے نے اللہ جاگا دو یا اللہ میں ننو وڈا کراں گا میں ننو تعلیم دیاں گا میں ننو دین دی تبلیغ سکھاواں گا تے یا اللہ سارے دے سارے دین دے مجاہد بنن گے غازی بنن گے جہاد کرن گے تیرے رستے تے یا اللہ مینوں فوج لے آون دی لوڑ ہی نہیں پے گی یا اللہ گھر دا گھرے فوج تیار ہو جائے گی مانا کیا نکلیا اللہ کولو اولاد پہلا سبق اللہ کولو منگو ربی حبلی من الصالحین اللہ کولو نیک منگو کہو یا اللہ تو پتر دیویں تے اللہ وڈا ہو کر کے دین دا عالم بناواں قرآن دا قاری بناواں وقت دا محدث بناواں 5 وقت
سمجھن کبے بولن تے اللہ دے نبی سمجھن سبحان اللہ اللہ اکبر چڑیاں اپنی زبان اندر بولی جاون دسو کدے تھانوں پتہ چڑیاں کی آکھدیاں نے او گل کرن تے اللہ دے نبی سمجھن سبحان اللہ پرندیاں دی فوج وعلمنا منطق الطير وأوتينا من كل شيء اللہ دا اس علاوہ بھی اسی اللہ دے نبی سونے تے بڑے فضل فرمائے یا اللہ جی فضل کیا ہے فرمایا اللہ دے نبی نو پٹرول تے گڈیاں تے جناب ٹریفک جام ہون دے سارے مسئلے حل فرما دیتے سبحان اللہ دور حاضر دے ترجمے تے غور کرے او جی جناب بادشاہ آرے جناب ٹریفک بند کر دے بیمار جناب گڈیاں اندر ہیں بولے انسان در مر جان دے مر جان رستے نہیں ملتے اللہ فرماتا ہے سونے نبیہ تو آٹا تخت ہوا اندر اٹھے گا نہ کو ٹریفک جام کرن دی لوڑ پہ گی تے نہ کو پٹرول جلان دی ضرورت آئے گی فرمایا تسی آرڈر کرو گے تو آٹا تخت ہوا اڑائے گی سبحان اللہ او چل اللہ دے نبی فرماتے نے چل فلاں علاقے اندر اللہ دے نبی تخت تشریف رکھن ہوا اڑا کر کے لے جاوے وَعُلِّمْنَا مَنْطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ اللہ اکبر إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ سبحان اللہ اللہ دے سارا میرا فضل ہے سبحان اللہ اللہ فرماتے ہیں متا کدے سمجھو کہ اللہ دے نبی دے اپنے کمالات نہیں اللہ دے نبی دا کمال ہوندا تے گھرے پتر پیدا کر لیندا پتر پیدا کراں تے میں کراں نہ دیواں تے میں نہ دیواں کڑیل جواناں دے اندر گھراں دے اندر کچھ بھی نہ دیواں تے نہ دیواں میں جناب اللہ اکبر 30 سالاں دے بعد بیاہ دے بعد بچی بچہ پیدا کراں تے میں کراں تے ساری زندگی پانچ گزار دیواں تے میں گزار دیواں اللہ اکبر اللہ پروردگار ان ھذا لہو الفضل المبین اے سارے میرے فضل تے کرم دیاں باتاں سبحان اللہ وحشر لسلیمان وجنودہ وحشر لسلیمان وجنودہ من الجن والانس والطیر فهم سبحان اللہ اللہ فرماتے ہیں اسی علیحدہ اللہ دے نبی جنہ دا لشکر الگ کھڑا کر دے جنہ دا لشکر الگ بنا دے اللہ اکبر پرندیاں دا لشکر الگ بنا دے اللہ انسانہ دا نبی اللہ دے نبی لشکر الگ بنا دے فَهُمْ يُوزَعُونَ سبحان اللہ اللہ دے نبی علیہ السلام کی اور لشکر لے کر کے دفع جا رہے گے وہ دیکھینے کہ جناب وزیر اعظم خطاب فرما رہے کون خطاب کر رہے کیڑیاں دا وزیر اعظم قوم نو خطاب کر رہا گئے دور حاضر دا ترجمہ فتوہ نہ لائو دور حاضر دا میاں کیڑیاں دا بڑا سردار تے بڑا جناب انہاں دا وزیر اعظم خطاب کر رہا گئے ساری قوم کیڑیاں دی کٹھی ہوئی اپنی بڑی کیڑی دی گل سن رہی ہے سبحان اللہ اللہ دی قسم میں قربان جاواں نہ کیڑیاں تو جنہ دے اللہ نے باز تے جنہ دی بات نو اللہ نے قرآن بنا کر کے میرے محمد دی زبان بنا کر کے اللہ نے قرآن دیا 17 بنا کر کے اللہ نے قرآن دیا زینت دے اللہ نے قرآن دے موتی بنا کر کے اللہ نے قرآن دی تسبیح اندر پرو کر کے اللہ نے قرآن دیا اللہ اکبر سبحان اللہ 7 منزلاں دے اندر اللہ نے قرآن مجید دی جناب 3 پاریاں دے اندر اللہ نے قرآن مجید دے 550 رکوعاں دے اندر اللہ نے قرآن مجید دے 114 سورتاں دے اندر اللہ نے قرآن مجید دے جناب اللہ اکبر 6666 کم و بیش آیات دے اندر اللہ نے اس کیڑی دے نام دے اللہ نے سورت کیڑی اتار کر کے میرے تیرے واسطے مشعل راہ بنا دیتی سبحان اللہ کیڑی وڈی کیڑی جڑی ہتھے پکڑی ہے تے ہتھے بھی نظر نہیں آندی
مسئلہ اخذ کرا کسے بندے غریب نو حکیم نہ سمجھا کر کالے رنگ نو حکیم نہ سمجھا کر غربت نو حکیم نہ سمجھا کر پتہ نہیں اس بندے دا اللہ دے دربار اندر کیڑا کو مقام ہوئے گا دوسری گل سمجھ اج جی اللہ نے مال والی جناب دولت نال تینوں نوازے اسی ویکھیا کہ فقیراں تو جناب تختہ دے مالک تے تختہ دے مالک تو فقیر بنا دے وے تے او بنا دے نہیں کدے تکبر غرور دی چادر نہ اڑیا کر سنی ذرا اللہ دے پیغمبر سیدنا سلیمان علیہ السلام دے نے حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم سبحان الله لا يحطمنكم سليمان وجنوده سليمان وجنوده وهم لا سبحان اللہ اللہ اکبر کیڑی نے وعد کرتے کراتے فرمایا کیڑیو میری طرح مخاطب ہو جاؤ نکیاں نکیاں اللہ اکبر میاں وزیر مخاطب ہون لگ گئے مشیر مخاطب ہون لگ گئے اللہ اکبر ایویں کر کے جناب صوبہ وائز وزیر صوبے بھیا وزارت صوبیاں دے وزیر مخاطب ہو جاؤ ضلع دے جناب اللہ اکبر ڈی پی او تے ڈی سی او تے ایس ایچ او تے تھانے تے جناب چوکیاں دے سارے میرے وزیر مشیر میرے مخاطب ہو کر سنو اندنے جی صدر جی کی حکم ہے وزیر اعظم صاحب کی حکم ہے بڑی کیڑی نو نکیاں کیڑیاں دے جی آرڈر کرو یا دی حتی اذا اتول حتی اذا اتول واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم کہنے لگی توجہ کرو جلدی کرو کہ جناب سٹیج سنبھال لو جلدی کرو اپنی پلوں کے اندر داخل ہو جاؤ اپنے گھراں دے اندر داخل ہو جاؤ اللہ اکبر لما ان ادخلوا مساکنکم لا سب ترجمان داتے تڑپ جانے ہو لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون سبحان اللہ میں جدو تو جمعہ عرض کر رہا میری طبیعت دا یقین کرو میں نے پتا ہے کہ کس قدر خراب سی لیکن تسی کہو گے کہ آج محسوس ہوگا کہ مولوی لگتا ہے جی میں کوڑ ماردا حقیقت بات انجی ہے اللہ دی توفیق ہے جی یقینی بات کہ میں نے پتہ ہی نہیں اس وقت اللہ دے قرآن دے اندر برکت اتنی سبحان اللہ اس گلے دا علاج بھی اللہ دا قرآن طبیعت دا علاج بھی کئی دنوں تو میں صبح اٹھ کے مسجد اندر
بڑھاپا آ گیا تے کمال تیرا اس لیے تے نعمتاں اٹھ گئیاں اللہ دے لا ان شکرتم لازیدنکم ولئن کفرتم اللہ اکبر تسی میری نعمتاں دا شکریہ تسی ادا کرو تے نعمتاں بڑھا میں دیاں گا کہ نعمتاں ہون دے باوجود بھی مارے گئے لٹے گئے کچھ بھی نہیں گئے ایک کم تسی رکھو گے تے اللہ دے پہلیاں بھی کھولاں گا تے میں قادر ہاں سبحان اللہ کہ میں نعمتاں دے سکنا تے میں لمن تے بھی قادر ہاں جے شکریہ ادا کرو گے تے ہو ملے گا جے کفر کرو گے تے اگلیاں بھی کھولاں گا ذرا بات قریب قریب لیا یہ ذرا غور کر جڑی بات دے اندر اصل ہے جڑے جناب صورت ہے کیڑی والی صورت چیونٹی والی صورت کیڑی والی صورت نمل کیڑی نو عربی اندر آندے نے نمل 19ویں پارے دے اندر اللہ نے اس کیڑی دی جناب اللہ اکبر خطاب نو جناب اپنا قرآن بڑھا دیتا سبحان اللہ اکبر میں کہاں گا کام انج دا کرو کل مولویاں دی زبان تے تیری دعا آوے کل تیرے محلے والے تیرے واسطے دعا کرن کل تیرے دوست تیرے واسطے دعا کرن انج نہ ہوے کہ مر گیا مردود تے جان چھٹی مگرو لتھا انج دی زندگی نہ گزار زندگی سونی گزار ہر دا بھلا تو سوچ لے دین عزت دی نظراں نال تو ویکھیا کر بہن دی نظراں نال بہن نو ویکھیا کر ماں دی نظراں نال ماواں نو ویکھیا کر جویں اپنے واسطے گھاٹا پسند نہیں کردا میں دوجیاں تے بھی ظلم تو نہ کریا کر اپنے واسطے ملاوٹ پسند نہیں کردا تے دوجیاں واسطے بھی نہ کریا کر اپنے واسطے جھوٹ نہیں پسند کردا دوجیاں واسطے بھی جھوٹ نہ بولیا کر جیڑی چیز اپنے واسطے پسند نہیں کردا دوجے واسطے بھی پسند نہ کریا کر یہ جناب پیغام اج سیدنا سلیمان علیہ السلام دی سیرت دا اور ذرا دوجا موضوع کریے وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا یہ واسطے ضروری ہے کہ آج میں دعا کراں جڑا بندہ انساناں دا شکریہ ادا نہیں کردا وہ اپنے رب دا بھی کدے شکر گزار میرے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ انسان دا شکریہ ادا نہیں کر سکدا وہ کدے رحمان دا شکر گزار بھی نہیں بن سکدا آج میرے ویر بھائی محمد توصیف نے ماشاءاللہ رات بڑی محنت کر کے یہی کمال سے ساڑھے ماشاءاللہ 6 مہینے گزر گئے میری جماعت نے ماشاءاللہ میری کابینہ نے انتظامیہ نے کئی دفعہ بندے بھی بلائے سپیکر درست کیتے مینوں آج تک مزہ نہیں آیا بہرحال انہوں نے رات کافی دیر لا کے انہوں سیٹ کیتے تے آج بالکل صحیح ہے اللہ تو انہوں بھی برکت عطا فرمائے اللہ میرے ویر دے اس دینی محنت کوشش کو قبول فرما کے دعا کرو یہ جو نوجوان 5 وقت دے نمازی بن جان اللہ اکبر سنو ذرا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ
شديدا
شہزادی عورت حکومت کر دیے مردہ دے اللہ دے نبی میں بیکھا کہ اتھے لوگ چاند نو سجدہ کر دینے تے چاند دی پوجا کرن رب دے ہویا ایاک نعبد و ایاک نستعین ہونے دے بعد مزارہ دے سجدے کرن چاند نو سجدے کرن اگ نو سجدے کرن اللہ دے نبی فرماندے نے کہ یا اللہ اکبر سنے خودو تک دے اللہ دے پیغمبر و لوگ عورت نو حکمران بنایا ہوا تے ان کر کے جناب سجدہ کر دینے اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے اچھا تو دا بہت بڑا جناب انی وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم اللہ دے نبیوں دا بہت بڑا عرش ہے جناب سبحان اللہ جی دے دو بیٹھ دی گئے اچھا اگلی گل دس کہندے وجدتها وقومها يسجدون للشمس میں دیکھے کیوں لوگ جناب سجدہ کر دینے اللہ کو اکبر سورج نو سجدہ کر دینے شیطان نو سورج دی جناب جاتے لگا دیتے اللہ یسجد للہ الذی یخرج الخبا فی السماوات والارض اللہ کو اکبر اسی پیکھے میں ویکھیا ہے کہ لوگ جناب سورج نو سجدہ کرن شیطان نے انہاں نو رب دا نام بلا دیتا ہے عورت نو حکمران بنائے بیٹھے نے اللہ کو اکبر جب کہ جناب ہونا کیا گئے اللہ لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو ورب العرش العظیم سبحان اللہ جب کہ چاہیے کسی کی رب نو لوگ سجدہ کر دے تے جناب حدود کہنے لگے آتے اللہ دے نبی فرماندے نے چلو میں مان لواں تے دلیل کیویں ہوئے گی انج کر تینوں جیڑا بولے او کنڈا کھولے سبحان اللہ جیڑا بولے او کنڈا کھولے ہن انج کر تو اے اذعب بکتابی علی فالقی الیہم اللہ اکبر انه من سلیمان بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نبی علیہ السلام نے خط لکھیا تے خط لکھ کے جناب ملکہ شہزادی بلقیس نام ہے تفسیرہ دے اندر بلقیس نو خط لکھیا بی بی دی گل سن لے میرے اللہ نے مینوں نبی بنایا میں اللہ دا نبی ہاں پرندے میرے تابع عوامہ میرے تابع فوجا میرے کول مضبوط یہ بندہ بن کے میرے تابع ہو کر کے آ جاوے مسلمان ہو جاوے تے گل منن دی گئے مختصر گل کرا وقت جو جناب بالکل قریب ہو گئے ادھر جناب کتاب ہود نے انج کر کے ہود ڈاکیا بھی اللہ دے نبی دا سبحان اللہ سفیر بھی ہے اللہ دے نبی سونے سلیمان علیہ السلام دا خط نے چنج دے اندر پکڑیا یا اپنے گلے دے اندر لیا
جا عرص تیرا گئے یہ کہنے لگی